سر جی، میں تے ایہی کہنا، چیک کرن گئے نیں، چیک کر کے آندے نیں تے سر جی سانوں کوئی جائز مناسب پیسے لاؤ، اسی غریب بندے آں تے سرکاری چ اسی کرانا نہیں چاہندے آں، اوہدے چ ذلالت تے خواری زیادہ ہوندی، تے اس وجہ توں اسی نا پرائیویٹ کرانا چاہ رہے آں۔ ایہدا میں آہنا بھئی آپریشن وی تسی کرو۔ آپ ٹینشن نہ لیں، جو بھی ہوگا آپ کے لیے اچھا ہوگا۔ ہو سکتا ہے کہ آپ کا جو ہے آپریشن نہ ہی ہو، اچھی بات تو یہ ہے۔ سر جی، اس وجہ توں میں کہہ رہیا کہ اسی ایہدا نا جی الٹراساؤنڈ کرایا سی تے انہاں نے ایہہ کہیا سی کہ بچہ جیہڑا ہے ایہہ وڈے آپریشن نال ہوئے گا۔ آپ دعا کریں آپریٹ تک بات نہ ہی پہنچے، نارمل ڈلیوری کی ہم کوشش کریں گے تو اللہ کرم کرے گا۔ آپ انتظار کریں، ڈاکٹر گئی ہے چیک کرنے کے لیے، جو بھی ہوا آپ کو بتا۔ جی ٹھیک۔ آرام سے۔ لے، آ گئے، آ گئے۔ آرام سے، آرام سے۔ آپ بیٹھو، ادھر بیٹھو، ادھر، ادھر سائیڈ، یہ سائیڈ پر۔ ڈاکٹر، کیا حالت ہے اس کی؟ سر، میں نے اس کو تسلی سے چیک اپ کر لیا، ٹھیک ہے، اور اتنی خوشی والی بات نہیں ہے، کیونکہ ان کا نا آپریٹ ہی ہوگا، کیونکہ آپریٹ کے بغیر بچہ نہیں ہوگا۔ ان کی نا بہت زیادہ سیریس حالت ہے بچے کی۔ او آئی سی، اب تو آپریٹ ہوگا۔ کوئی گل نہیں ڈاکٹر صاحب، ایہدی جان توں پیسہ زیادہ ضروری نہیں ہے، لیکن ایہہ مینوں دسو، ایہہ وڈے آپریشن تے کنے کو ساڈا خرچہ ہو جاسی؟ دیکھیں جی، جو ہے نا آپریٹ دو طرح کا ہوتا ہے۔ ایک آپریٹ ہم کرتے ہیں کمپیوٹرائز، جس کے پین بھی کم ہوتی ہے اور اس کے جو ہے ٹانکے وہ بھی نظر نہیں آتے، اور دوسرے جو اوپر سے آپریٹ کیا جاتا ہے۔ اچھا ڈاکٹر صاحب، جیہڑا کمپیوٹر والا آپریشن کرسو، اوہدے کنے پیسے نیں تے جیہڑا نارمل اتوں ہوندا ہے، اوہدے کنے پیسے لیسو؟ سر، جو کمپیوٹرائز والا ہوتا ہے وہ 60,000 میں ہوتا ہے، اور جو یہ جو ٹانکوں والا ہوتا ہے نا، یہ 30,000 میں ہوتا ہے۔ اور میں تو آپ کو اچھے ڈاکٹر ہونے کی وجہ سے آپ کو یہی مشورہ دوں گی کہ آپ جتنی جلدی ہو سکے ان کا آپریٹ کروا لیں، نہیں تو یہ بچے کے لیے بھی نقصان اور اس کی ماں کے لیے بھی۔ اج جلدی آپریشن کراؤ، مینوں وی مبارکی دیو کہ مینوں وی چار آنے ٹکر جاسن۔ چھوڑو ان کی باتوں کو، آپ جتنی جلدی ہو سکے آپریٹ کروائیں۔ سر جی، میں ایہہ کہہ رہیا کہ ہن تسی ایہہ دسو، ڈاکٹر تسی نے، مینوں ایہہ دسو کہ ساڈے واسطے بہتر کیہڑا، کمپیوٹرائز یا ٹانکے والا؟ وہ آپ کی اپنی مرضی ہے، آپ جو کہیں گے ہم کر دیں گے انشاءاللہ، اور اچھے طرح سے کریں گے، ٹھیک ہے۔ اچھا تو یہی ہوتا ہے کہ آج کل جو ہے وہ زیادہ کمپیوٹرائز جو چل رہا ہے آپریٹ۔ چلو سر جی، فیر انج کرو، آہ 40,000 روپیہ میرے کول لے لو، تے ہن ایہناں نوں میں کدوں لے آواں آپدی بھرجائی نوں؟ 2 دن کی آپ جو ڈاکٹر صاحب ان کو دوائی دے دیں، جی۔ تو 2 دن بعد جو ہے نا آپ ان کو لے کے آ جانا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے ڈاکٹر صاحب، ایہناں دا ناں نوں لکھ لو جی۔ ابھی میں ان کو میڈیسن وغیرہ لکھ دیتی ہوں۔ جی، ٹھیک۔ آپ وہ اسٹور سے لے لیجیے گا، وہ میڈیسن تھوڑی سی مہنگی ہے، وہ آپ کو باہر سے ملے گی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تو وہ آپ ان کو 2 دن نا صبح شام دینی ہے اور رات کو ایک دودھ گلاس ان کو لازمی پلانا، گرم گرم۔ ٹھیک ہے، ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ ہاں، ٹھیک ہے، آپ ان کو لے جائیں، لے جائیں، دوائی دیں۔ ہاں، چلیں، آ جائیں، میں آپ کو دیتی ہوں۔ چلو۔ آ جا۔ اچھا جی ڈاکٹر صاحب۔ ٹھیک ہے، ٹھیک ہے، آپ جائیں اور 2 دن بعد آ جانا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ اجے تک ڈاکٹر کول لے گئے چھوری نوں تے واپس نہیں آئے۔ ہن پتہ نہیں بنیا کی اے۔ ہن جگا آوے تاں پتہ لگے۔ تے تسی فون کر لو، آپس وچ پریشان بیٹھے ہو تے تسی فون کر کے پتہ لے لو۔ نوری، توں نال وگ جاویں تے کیہڑی گل اے؟ میں تینوں آکھا وی آ، دھیاں ماواں دے نال ہوندیاں۔ میں آدی دھی نوں آدے توں جدا نہیں ہون دتا۔ میری طبیعت نہیں صحیح آہی۔ میں جگے پتر نوں آکھیا، توں اونوں ڈاکٹر تے لے جا۔ او تیری جو طبیعت نہیں صحیح آہی تے توں وی نال لگی جاویں، اتھوں ڈاکٹر توں دوائی لے لویں آ۔ ایہو تے ایندے چ رولا۔ جدوں اینوں بخار چڑھدا نا، ایہہ دوائی لون نہیں جاندی، آہندی آپے ہی لے جاسی۔ ہک نم دی تے ہک پیناڈول دی دو گولیاں لئیاں، ہن میں ٹھیک ہاں۔ ہاں، ٹھیک آ، تے مڑ پتہ کر دھی دا۔ دھی دا پتہ کر، تیرے موبائل نوں اگ لگنی ہے، چلھے چ گھتنا ہے، فون کر لے پتر نوں۔ او میرے اگے پتر دا ہی فون آیا، او پچھدا پیا، سنا ابا میری سوانی دی۔ میں اونوں آکھیا جگا لے تے ہسپتال گیا ہویا ہے۔ ہاں، تیرے بال نوں 2 سال ہو گئے دبئی گئے نوں۔ اج تک اتنے پیسے نہیں گھلے سو کہ بندہ مکان ڈھا تے کچے تے نویں پکے پا لوے۔ توں اس بال دے مگر پیا رہ، او آدھا کما کے لے آسی جوڑ کے، ہکے واری آدھی تھاں گھت لیسی۔ ہاں، ہکے واری پنڈ بنھ کے سر تے گنڈھی رکھ کے لے آسی جہاز توں۔ چپ کر کے رہیا کر، اپنے والا پتر کما لوے۔ او میں تے آدے پتر نوں باہر گھلیا ہے۔ او کما تے آسی تے اساں کوٹھی پا لیساں۔ سائیں پتر نوں باہر چ گھلو تے کوٹھی پا لو۔ ہاں، توں بڑا کما تے گھلا۔ 4 تولے سونا چھوہر نوں پایا تے ویچ کے تے گھلا دتا یا چھوہر نوں۔ اچھا، ہن کڑکار گھتی رکھسیں، ہن دھی دا گھر اجاڑنا اے، آ ویکھ ولا جا۔ پر نہیں، میں تے ویسے گل توں گل آ کیتی۔ فون کر، میرے کول بیلنس کوئی نہیں، تے او تے فون کر۔ کردا پیاں۔ کر لا۔ ستا ہی راہسی۔ اوئے اوئے، حوصلہ کر۔ اوئے اگا کن نوں فون لا لا۔ اوئے ہوئے۔ نہ کر فون۔ آ گئی ہاں۔ ہاں۔ کی آہندے ڈاکٹر؟ ڈاکٹراں کی آکھنا، ڈاکٹر پیا آہندا اے، ہک آپریشن نال دوآ آپریشن فری۔ دوآ فری؟ او دوآ تے اپنا ہے ای کوئی نہیں پریشان، ہکو پریشان اے۔ تے مڑ آ سرجری کرا لے۔ دا مذاق دی عادت چاچے نال نہ گئی۔ او تے دس۔ بھائی ڈاکٹر ایہو پیا آہندا اے، جیہڑا آیا اے الٹراساؤنڈ تے، او پیا آہندا اے میاں دا وڈا آپریشن ہوسی تے بڑا سیریس معاملہ اے۔ تے انہاں 60,000 کمپیوٹرائز دا منگیا اے۔ تے جیہڑے ویسے ٹانکے لگدے نیں، اوندا 30,000 روپیہ منگیا نے۔ تے 2 دیہاں the time دتا نے، میڈیسن لکھ کے دتی نے، 2 دیہاں بعد ایندا اوتھے جا کے آپریشن کراونا اے۔ میری گل سن لے، او جیہڑے 60,000 بھریا چنگا ای نہیں، اکھے مہنگا رووے ہکے وار تے سستا رووے بارو بار۔ ہاں، تے میں 40,000 کمپیوٹرائز دا جمع کرا آیا۔ ہاں۔ جدوں ایندا آپریشن ہو جاسی وارڈ توں آپاں آساں، 20,000 اودوں پھداساں۔ آ پتر، چنگا کر آیا جیہڑا کمپیوٹر والے دا فیصلہ کیتا ای۔ 40,000 دے آیا تے 20,000 ہور دیساں چا۔ کوئی مسئلہ نہیں، بندہ تکلیف توں بچ جاندا اے۔ ہاں ابا، ٹھیک اے، تے حقے نیڑی جھٹ پچھاں جے کر، ہوٹ تے وجدی ہوٹ پڑھاؤں۔ چپ کر، تیرا پیو نال ایویں بولی دا، لتر لتر کیتی رکھنا۔ او تساں اے دعا کرو، خیری سلامتی میری نونہہ نوں اللہ پتر دیوے۔ ایتھے میں تے لا دینے شغل، خسرے سدیساں، دیگاں پکیساں، ٹھمکا لیساں، آپ وی نچساں۔ او میرا اکو اک تے پتر اے۔ آ تے اے سارا خرچہ کیندے کول کراسیں؟ کجھ تساں کریا نانکے، کوئی دادکے کرسن۔ ہاں۔ ایڈی گل کائے نہیں، ماں چا خرچہ کرسی، ماں دی دھی جوگا بھانڈا ای بنان والے۔ ہن مینوں اے دس، سبزی پئی اے کہ کوئی نہیں، پکا لویے؟ دال مونگی مسراں دی پکی پئی اے۔ نہیں، مونگی مسراں دی میں کوئی نہیں کھانی، کوئی چنیاں دی اینی کو پئی اے؟ ہاں۔ اوندے چ کدو تے پا تے پکا۔ دے، میرے سر دے مگر پیا رہو، مینوں لگدا چھوہر میرا سر ای لیسی۔ اے آدا اچا متھا جیہڑا، اینوں کٹ تے پکا تے پو کھا۔ مذاق کراں چا تے برداشت نہیں ہوندا تیرے کولوں۔ او بھاؤ، تساں آپ دیاں لڑائیاں کیتی رکھسو، جا وت مینوں کوئی دوائی دیسو چا۔ آ دوائی وی چیتے نال لے آندی کہ کوئی نہ؟ میری جیب وچ ہے، میں بے وقوف نہیں ہاں۔ آہا۔ لیکن انہاں مینوں پرہیز دسیا اے۔ او کے دا؟ انہاں آکھیا اے بھئی 2 دناں بعد لے آویں تے دیہاڑی چ تن واری نا اینوں آلو روڑی چ بھن کے دینے ہن۔ اچھا۔ تے تسی روڑی نوں اگ لاؤ تے میں اینوں آلو چائی لیاواں۔ دے، بے غیرتا، لے جا چھوہر نوں اندر۔ اے ابا، حقے دی چھڈ چا جا۔ دور، دور کھا۔ اچھا، گل تو سن۔ ہاں۔ اے اللہ خیری سلامتی جمائیسی۔ ہاں۔ تے ہن اے ہے۔ تے جھنڈ کون لا؟ او میں لوا لیساں نا توں۔ آ جاؤ، آ جاؤ، اللہ خیر کرسی، میں تسبیح پڑھ کے پھوکے ماردا پیاں۔ آ پتی۔ کدے چلے نیں؟ ہسپتال۔ میلے تے جاندیاں پیاں۔ جانا ای؟ چلو میں اج نال جاساں، پتہ نہیں کی معاملہ اوتھے۔ پہلا چاہیل جا شاپر، دھوتی چھاڑ چا، ڈگدی نہیں۔ نہیں۔ ہوں۔ چل توں۔ چل ٹر چھورے۔ بھائی فرید تے ات گیا بیٹھا ہے، اکرام وی، جاؤ۔ کوئی ٹینشن نہیں ہے۔ او فرید ہوری گئے نیں، گل ٹھیک ہے تیری، لیکن توں وی چل، کیونکہ 40,000 توں دے آیا، سانوں کی پتہ کیہڑے ڈاکٹر نوں دے آیا تے کینوں دے آیا۔ اچھا، اچھا۔ چاچا، اے بھلا ابا کیوں نہیں جاندا پیا؟ بھئی اوتھے بوہے چ کھڑا سی، ڈاکٹراں آکھنا، بھج تے جا تھلوں سرنج لے آ، بھج تے جا تے آ جوس لے آ، بھج تے جا تے آ سرنج لے آ۔ ہن اے چلیا ہویا بھئی مت میرا کوئی 1000-1500 لگدا ہووے، جگے نوں لے جانا، جگا ہی لاوے۔ او تیری وی او دھی ہے۔ آ، توں مینوں پت کی دسنا؟ اے نکا ہوندا ای میں شیطان آ، او شیطان آ، دھی تیری دا کم اے۔ ٹھیک ہے، تے اگر لگا جا نال، جنے پیسے لگن، چھوہر نوں میں 50,000 دتا ہے، اس توں لیندے رویا، چیزاں منگائیندے رویا۔ چنگا کیتا، ایہہ دھی دین دا کم ہے۔ اوئے ابا، آپریشن دے کول ہونا ماں پیو دا ضروری ہوندا، بھراواں دا ایڈا کوئی نہیں رولا ہوندا۔ تے جنہاں نوں پرنا تے دتی، انہاں نوں فکر ہی کوئی نہیں، بیٹھے ہوندی طبلے جے۔ بھائی شاباش اے، بھائی توں آپے تے مینوں آکھیا، ایتھے تینوں موت پوے تے ایتھے توں بہہ، اساں جاندے پئے ہسپتال وچ۔ پتر دبئی بیٹھا ہے، آپ ایتھے بیٹھا ہے۔ میں تاں اینوں لئی چلی ہے، جس ویلے بچہ جمیا، میں تینوں دساں تے آ کالاں دی ہوٹر وجا۔ لگے، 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 لگے۔ اگاں ٹر میرا پتر، مذاق نہ کر۔ اگاں جاؤ۔ اللہ میریا، پتر جمے تے میرے رنگا جمے۔ اوہو، ایویں سوہنا سنکھا ہووے، جیویں میرا سر ہے، ایویں میرے پوترے دا وی سر ہووے۔ چن ایس ایچ او کولوں تسی بچ کے بھج جاؤ۔ اوئے، کیہڑی کتاب ہے لکھیا ہے؟ ہن چلسو تسی تھانے، تہانوں پتہ لگسی کیویں چوریاں کری دیاں، جدوں پانڈا فٹ ہوسی تیرے تے۔ چن صاحب، اساں چوری نہیں کیتی، ساڈے تے ایویں الزام لگا ہویا ہے۔ چوری کدے چوری مننی؟ جے توں چوری نہیں کیتی ہے، اگے لگ کے کیوں بھجیا ہی ہے؟ جی، تہانوں ویکھ کے اسی ڈر گئے ہاں، اس وجہ توں اسی بھج گئے ہاں۔ اے بکواس بند کر۔ اے تیرا اسی چل ادا ڈر لانے تھانے۔ چل، اگے لگو، چلو تھانے۔ ادھر ہو۔ بیٹھے، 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 بیٹھے۔ ہاں جی، آپریٹ جاری ہے۔ بس ابھی 5 منٹ ٹھہر کے جو ہے نا۔ شکر ہے، ساہ آیا۔ اللہ پاک کرم کرے۔ اللہ پاک۔ دعا کریں، آپ سب دعا کریں۔ ہاں جی، کیوں نہیں، کیوں نہیں جی، کیوں نہیں۔ لے۔ آپ سب کو بہت زیادہ مبارک ہو۔ کیا ہوا؟ بیٹا۔ ماشاءاللہ بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت مبارک ہے یار۔ بھائی تے مٹھائی دا ڈبہ پھاڑ لیا میں تاں۔ ماشاءاللہ۔ جی، آپ سب کو مبارک ہو۔ خیر مبارک جی۔ بڑی خوشی آئی گا۔ اچھا، آپ دسو۔ بچے کو دیکھ۔ جی۔ ڈاکٹر صاحبہ۔ ہاں، میں آپ کو دکھاتی ہوں۔ بچہ بھی ٹھیک ہے، اوہدی ماں بھی ٹھیک ہے؟ ہاں جی، دونوں شکر الحمدللہ، دونوں ٹھیک ہے۔ آج میں آپ کو بچہ دکھاتی ہوں۔ ماشاءاللہ۔ آپ بھی دیکھ سکتی ہیں۔ جا ویکھیا کاکا، ہیں؟ جی، میرا کی انعام کیہڑا؟ تینوں میں دینا، اک ویلے ہو لگی راضی کرساں تینوں۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ انعام دے بھی جسا، پریشان نہ ہو۔ ہاں۔ اچھا، وہ بقایا جو ہمارا تھا۔ او ڈاکٹر صاحب دینے آ، ذرا آ جاندے نے بچے بچے باہر، او میرا بھائی لے کے آ رہیا جی پیسے۔ اچھا، چلو ٹھیک۔ ہاں جی۔ آپ میری بات سنیں، جو مریض کے لیے اچھا تھا، میں نے وہ کر دیا۔ مریض کے لیے وہی اچھا تھا۔ وہ اچھا تھا۔ او توں مینوں آکھیا بھئی 60,000 روپیہ کمپیوٹرائز دا ہے، جیہڑا ٹانکے والا ہوندا 30,000 روپیہ۔ اگر توں کردا پیا ایں بہتر، تے توں ساڈے کول پچھیا کیوں نہیں، سانوں دسیا کیوں نہیں؟ میری بات سنیں، آپ ادھر جو ہے شور نہ مچائیں، میری بھی یہاں پر عزت ہے، آپ تھوڑا سا باہر چلا جائیں۔ تیری میں عزت دا ایسا جنازہ کرساں، تیرا پورا ہسپتال دا عملہ ویکھسی۔ تہاڈے غیرت ناں دی شے کوئی نہیں۔ او جے میں انج ذلیل ہونا ہوندا، باہروں ٹانکے لوانے ہوندے، تے میں پرائیویٹ چ جا کے لواونے آ، میں سرکاری چ لوا لیندا۔ اصل تے پتر انہاں دی عادت ہوندی اے، وکھاونی سجی تے مارنی کھبی۔ آ جاؤ جی، آ جاؤ، آ ہسپتال آ گیا۔ او چھوڑ دی، ہاں لا لائی، میں اندر گئی، ہاں لوئے امی میں مر گئی۔ او میں کدے جاواں، میری دھی مر گئی تے مڑ۔ فیر اتوں تسی ٹانکے انج لائے جیویں جانوراں نوں لاوی دے۔ او اینی اینی جگہ تسی ٹانکا لاندے پئے ہو، ہیں؟ ایتھے وال سکدے بیٹھے ہو، پیسے لٹدے بیٹھے ہو۔ میری بات سنیں۔ میں تیری بات کی سناں؟ تیریاں پڑھائیاں، تیریاں ڈگریاں وڑ گئیاں۔ کسے دی جان نال کھیڈنا کوئی چنگی گل ہے؟ آپ سمجھائیں انہیں۔ آ جاؤ۔ سمجھاوے مینوں۔ آ جاؤ، آ سمجھاون والے آ گئے۔ آئے کھا جی ڈاکٹر آئے۔ سر جی۔ تسلی نال مینوں دس، تہاڈا مسئلہ کی ہے؟ مسئلہ ایہہ ہے جی، آ جیہڑا ڈاکٹر کھلوتا ہویا ہے تے آ پر نرس کھلوتی ہوئی، انہاں دے کول میں آیا آپدی سسٹر نوں لے کے۔ میں کہیا جی ایندا وڈا آپریشن کرنا ہے۔ انہاں مینوں پچھیا کمپیوٹرائز کراونا ہے یا اتوں جیہڑے ٹانکے لگدے نے اوہ کرانا ہے۔ انہاں 60,000 روپیہ اوندا منگیا، 30,000 اوندا۔ میں آکھیا جی کمپیوٹرائز کر دینا۔ میں 60,000 روپیہ جیہڑا نا طے کر گیا، 40,000 روپیہ نقد دے گیا، 20,000 روپیہ ہن دینا۔ انہاں نے بغیر پچھیوں، بغیر دسیوں، اوندا جیہڑا آپریٹ اتوں کر دتا نے، اتوں ٹانکے لا دتے نے، ایڈی اینی جگہ تے ٹانکے لائے نے۔ او کوئی جانور آ؟ ہن اونوں میری بہن نوں درداں ہوندیاں پئیاں۔ ایندا دسو، وادھا یا گھاٹا کون ایندا ذمہ وار ہے؟ غلط بیانی کیوں کردے ہو تسی ڈاکٹر صاحب؟ نالے جی اس اتوں دھمکیاں لائیاں ساڈیاں عزتاں نوں۔ ایہہ ڈاکٹر نکے نکے ہسپتال بنا لیندے نے، تھوڑے تھوڑے پڑھے ہوندے نے تے لوکاں نوں ذلیل کردے نے۔ ایس ایچ او صاحب، انہاں نوں پھڑو تے جیل ڈکو، تاکہ کوئی جیویں اسی ذلیل ہو رہے ہاں، کوئی ہور مریض نہ ذلیل ہووے، تے انہاں دا ہسپتال سیل کرو۔ او سر جی، ہن ویکھ چپ کر تے کھلوتے تھنے بنے کھڑے۔ اوئے ہن آ، گیٹ آؤٹ، ایڈیٹ، سٹوپڈ۔ آ جیہڑی نال کھلوتی اے گٹھ مٹھی، ایندے منہ زبان ہی نہیں پیندی پئی آ۔ ہن کھڑی کیویں مسکنی آ، جیب نوں تندوا پے گیا۔ دل میرا کردا میں تینوں چاٹاں مار مار تے گلی چ جا سٹاں۔ چپ کرو، انہاں دا عہدہ تسی ویکھو۔ او بن گیا انہاں دا عہدہ، جیہڑا لوکاں دیاں جاناں لئی جاندا، غلط بیانی کردے۔ او سر جی، تسی لے چلو تھانے، اینوں میں آپ پنجاں فٹ دساں۔ او سر، جاندی کرو، کی ہو گیا جی؟ تسی جاندی کیتی ہے؟ تہانوں میں کہیا ڈاکٹر صاحب، ایہہ گل ہے، تسی پیراں تے پانی نہیں آن دیندے پئے۔ دروازے دے اگے گارڈ کھڑے کر کے مینوں دھکے دوا جے۔ او کتھے گئے تہاڈے گارڈ؟ او کتھے گیا تہاڈا عملہ؟ میں تینوں عدالتاں وچ نہ دھریکاں تے مینوں آکھیں تیرا ناں جگا ہی نہیں ہے۔ او سر، جاندی کرو۔ او پچھے ہٹ۔ جے میری دھی نال نیکی بدی ہو گئی تاں ذمہ وار کون ہے؟ میری تاں دھی نہیں جگ تے لبھنی۔ معافی دے دیو سر جی، غلطی ہو گئی ہے۔ آکھو تہاڈے پیر پڑنے سر، سمجھاؤ۔ ڈاکٹر صاحب، گل انج ہے، جیہڑا کوئی مریض آندا نا جی، اوہنوں اچھا گائیڈ کریا کرو، جو زبان کردے اوہ کم کریا کرو۔ تسی باہروں ٹانکے اوہنوں کیوں لائے انہاں دے مریض نوں؟ سر، غلطی ہو گئی، نرساں نوں نہیں یاد رہیا، انہاں نے کر دتا آپریٹ، لیکن ہن اسی معذرت وی تے کر رہے ہاں نا جی۔ ساڈی گل ہوئی کمپیوٹر دی، تسی فیر بعد آپریٹ کرتا ہے، غلط گل ہے نا جی۔ سر جی، میں تہانوں حقیقت گل کراں، زندگی دین والی او اللہ دی ذات ہے، لیکن اللہ توں باہر انسان نوں تندرستی دے سکدا ہے تے صرف ڈاکٹر دے سکدا ہے۔ لیکن ڈاکٹر ایہہ نہیں اپنے آپ توں باہر ہو جاوے۔ تساں زیادتی کیتی ہے، ایہہ غلط کیتا ہے۔ دو چار پیسیاں دی خاطر تسی کمپیوٹرائز دے بجائے اتوں ٹانکے لاتے۔ کی اسی ان پڑھ آں؟ سانوں تسی پاگل سمجھدے ہو؟ سانوں بدھو سمجھدے ہو؟ اے ڈاکٹر صاحب، تسی مت سمجھو کہ پنڈاں دے لوک جاہل ہوندے نیں، انہاں نوں ساری شہرداری دا وی پتہ ہے۔ سر، ہن دی غلطی دی معافی دیو، اگے توں اسی جو وی کراں گے، سوچ سمجھ کے کراں گے۔ لیکن ڈاکٹر صاحب، میرا پیو وی کھلوتا ہے، میری ماں وی کھلوتی ہے، میرا چاچا وی کھلوتا ہے، اے وے قانون وی کھلوتا ہے۔ میں اج تینوں کہہ رہیا، ایہو جیہی دوبارہ حرکت نہیں کرنی۔ اوئے اللہ تعالیٰ تہانوں عہدے دے دیندا ہے، عزت اور شان دے دیندا ہے، لیکن تہانوں رتی وی عقل نہیں۔ اسی ایہہ کی کر رہے ہاں؟ جدوں تسی مرو گے، اللہ دے اگے جا کے کی منہ وکھاؤ گے؟ تہانوں اللہ نے ایہہ عہدہ سونپیا ہے تے ایندا ناجائز فائدہ نہ اٹھایا کرو۔ جے اس طرح کردے رہو گے تے ہک دن ایہہ چیز تہاڈے تے آئے گی تے تہاڈے تے کی بیتے گی؟ بس کر پتر، جے اوہنے معافی منگ لئی ہے نا، تے معاف کرن والی ذات وڈی ہوندی ہے۔ اللہ واسطے اینوں معاف کر دیو ڈاکٹر نوں تسی۔ اسی اللہ دی رضا واسطے اینوں وی معاف کیتا تے ایہہ نرس نوں معاف کیتا۔ تے اگاں توں اگر تسی ایہو جیہی حرکت کیتی تے او جیہڑی ساڈی ٹنڈ کھوتی، او تہاڈے ڈھڈ پاڑ دیسی۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔